الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. وفي مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. گونج پڑھو یا درود و سلام جی. الصلاة والسلام عليك يا سيدي. ایکو صاف آج ایکو بدلی ہوئی. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. میرے نہایتی واجب الاحترام ہم مذہب ہم جماعت سنی صحیح العقیدہ مسلمان بھائی السلام علیکم ورحمت اللہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد دعا ہے. اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان دی توفیق عطا فرمائے. ناچیز میں بیان کر کے جناب سماعت فرما کے سن سب نوستوت عمل دی توفیق عطا فرمائے. مسلمان بھائیوں، 9 تاریخ ہے محرم الحرام شریف دی. اس مبارک مہینے دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی آل پاک دی عظیم قربانی رب العالمین دی بارگاہ قبول ہوئی. الحمدللہ اہل سنت و جماعت مذہب حق نے اپنا شعار بنا لیا، اپنا وطیرہ بنا لیا، اپنے واسطے باعث عزت اور باعث فخر گل سمجھی
کہ جب محرم الحرام شریف دا مبارک مہینہ ہوندہ ہے اے اہل بیت اطہار بالخصوص سیدنا امام علی مقام حسین رضی اللہ تعالی عنہ سرکار دا اے ذکر خیر فرماندے نے انشاءاللہ فرماندے سی فرماندے بیاں اور کردے روانے، لیکن اس انداز وچ نہیں جی میں حب اہل بیت دا دعویٰ کرنا لے کردے نے۔ افسوس دی گل ہے ایک طرف حضور دا فرمان سنانا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ کہ ساڑھے حسن و حسین جنتی جوانہ دے سردار نے، ایک طرفوں اقرار کرنا کہ حسین لجپال اور آپ دے نال جتنے رفقا، آپ دی اولاد پاک، آپ دے بھتیجے پاک، آپ دا مبارک خاندان دوست احباب، یہ سب لوگ کامیاب ہوئے نے کربلا شریف دے اندر۔ ایک طرف انہاں چیزاں دا اقرار کرنا، نال ہی دوجی طرف ہائے حسین لٹے گئے، مارے گئے، بیچارے شودے پانی واسطے ترس دے رہے، گڑ گڑاؤں دے رہے، دشمنوں دے سامنے اپنے بچیاں نو کاسا بنا کے پانی دی پیک مانگ دے رہے۔ اوہ اپنے ایمان نہ دسوے مسلمانوں، اے دوغلا پلیسی، اے درنگی کیا اس لانتی قوم نو امام علی مقام اور اہل بیت نالی کرنی آئی؟ ایک طرف حضور دا فرمان سنانا کہ وہ جنتی جوانہ دے سردار نے، ایک طرف ایک کہنا حق تے باطل دا مارکا ہے، حسین حق تے نے، یزید پلید اور اونا دے رفقا اے باطل تے نے۔ حسین لجپال نے اپنے فکر اپنی سوچ نو یا انج کہہ لے اپنے اصولہ نو یزید پلیت دے منن آلیاں دے سامنے ڈولن نہیں دیتا، چھکن نہیں دیتا۔ حسین لجپال تے آپ دے رفقا کامیاب ہوئے نے، اوہ کامیابانوں خراج تحسین پیش کیتا جاندہ ہے یا چھریاں مار مار کے پٹ پٹوڑے پا کے اس انداز میں یاد کیتا جاندہ ہے۔ مسلمانوں کاش اس امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ جل شانہ ہدایت دیندہ، اسلام والا چانن دیندہ، تے جویں اج ایران دے پر وردہ نیم بریلوی شیعہ نیم شیعہ بریلوی اے شفیع کاڑوی جیسے، شبیر شاہ حفظ آبادی جیسے مقررین دلے جڑے محض پیسہ کمان دی خاطر اجڑ گئی چوک حسین دی ہوئے، نہ وچھڑن ویر کسے دیتے نہ ہون نی مانیاں پہنا، لاچار مجبور اجڑے شودے کر کے آل بیت اطہار نو اس جگ دے سامنے پیش کر کے محض پیسہ بٹورنا، ہاں جی واہ واہ تے اپنی بلے بلے تقریر دی خطابت دے رنگ چمکانے۔ او ظالموں تواڈیاں خطابتاں دے چمک گئیاں ہونیاں نے، توانوں تے تھبو آ گئے ہونے نے، پر تساں اہل بیت دا پھکا نہیں چھڑیا، اونا دی عزت اونا دی تقریم تساں مجروح کی تھی۔ کاش جویں اعلیٰ حضرت فاضل بریلوی فرما گئے نے، چمویں جلد میرے کول پئیا، آپ فرماندے نے کربلا شریف دے متعلق روایات مصدقہ نے یا غیر مصدقہ نے، یعنی روایتاں ٹھیک نے یا غلط نے، یہ دونوں طرح دیا روایتاں ہی بیان کرنا حرام ہے۔ کیوں حرام ہے؟ فرمایا کوئی
جز اور کوئی شبہ کوئی روایت فرمایا آل بیت دی حانت اور اونا دی بیزتی تو خالی نہیں کیویں جدو تسی تفصیل جو پڑھو گے توجہ نہیں فرمائی بیان کرو گے اونا دے بارے پانی واسطے علی اکبر علی اصغر نو لے کے باہر آ گیا ظالموں دشمنی میرے نال ہے بچیاں نال کیے انہاں تے پانی دے دیو ہاں جی حضرت عباس دے بازو کٹواؤ گے تے معاذ اللہ ذلیل خوار ہو کے پانی دی خاطر ریڑ دے مشکیزہ منہ چھپا کے یار یہ حضرت عباس دی شان کہ پانی قسم خدا دی کر گیا نا او منہ وچوں پانی کٹ دے رب نے ساری دنیا نو سراب کر چھڑنا سی افسوس دی گلے اعلیٰ حضرت ساڑھے فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دے دوست سن تے محب سن انہاں فرمایا خبردار اے روایات حکایات بیان نہ کرو کوئی بھی اہل بیت دی بیزتی اور احانت تو خالی نہیں تو سب بیان ہونج کرو کہ امام دا ذکر خیر آوے تے دل شیر بن جاوے میں ایک موٹی جی گل تو نہ کرنا جو تو ذوق ہے ادھر دیکھو حضور فرمایا میرا چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ یہ بھی اہل بیت ہے فرمایا یہ سید و شہداء ہیں تمام شہیدان دے سردار نے نبیان تو بعد توجہ ہے جی اے فرق ضرور رکھنا ہے انبیاء علیہ السلام تو بعد تمام تر مخلوق دے شہیدان دے مومنان دے سردار نے فرمایا تجھا وہ بندہ سید و شہداء ہوئے گا جڑا ظالم بادشاہ نو حق آکھے اس ظالم بادشاہ نو پچے نہ اس دے عوض ان دی جان لے لوے انہوں شہید کر دے فرمایا تجھا بندہ او سید و شہداء ہے اس معنی دے اندر اسا امام علی مقام نو سید و شہداء آخنے ہیں اس انو عقیدہ حضور تو ملے ہے بولو تو صحیح تو جب اے سید و شہداء نے تقریم دے قابل نے عزت دے قابل نے قرآن نے انج بیان فرمایا ہے جے تو اٹھا ذوق ہوگا ارشاد ربانی رب العالمین جللہ شانو اپنی لا ریب بے عیب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں دے لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون سونے رب العالمین فرمایا خبردار جڑے اللہ دے راہ وچ قتل ہو جان اللہ دے راہ وچ حق تے باطل دے درمیان شہید ہو جان انہاں نو مردہ گمان بھی کرنا نہیں بلکہ او زندہ نے میں رب کولوں رزق پہ لیندے نے غور ہوئے قرآن دے لفظاں دے اللہ دے راہ وچ جڑا قتل ہو جاوے اے متعدد آیات نے اللہ دے پاک قرآن دیا متعدد آیات نے سونا رب شہیداں بارے کی عقیدہ دیندہ ہے اے قرآن دے الفاظ نے لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون مردہ گمان بھی نہیں کرنا بل احیاء بلکہ وہ زندہ نے
میں رب کو رزق پہلے ہی دینے ہونے عقیدہ قرآن دسیا حسین لجپال بارے بولو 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 یہ عقیدہ دسیا ممتاز قادری بارے قرآن نے اے عقیدہ دسیا علم و دین شہید بارے عقیدہ کی رکھنے دسن والا اللہ دا قرآن ہے نہ منن والا پکا بے ایمان حق کے بھی گل بولو ذرا دوگلا حضور دا قرآن میرے مدنی دا فرمان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ ادھر ویکھو سونے اے رافضی ٹولا اے بے ایمان ٹولا اے نیم بریلوی شیعہ او بدبختہ ایتھے کوئی ابہام رہندئی نہیں کوئی گل رب نے چھپائی نہیں کوئی گل شہیداں بارے رب نے لکائی نہیں او کنجرا تینو لوط بن یحییٰ دیاں روایتاں بیان کرن دیاں لوڑاں کیوں پئیاں کیا تیرے سامنے اللہ دا سچا قرآن نہیں سی او ظالمہ او بریلویا مینوں غیراں نال غصہ نہیں میں تے اپنے انو پیا پوچھنا وا او دشمن ہوئے دشمن جو کرے کرے اوندا حق بندا ہے او کنجرا تو تے سجنے شرم نہیں آؤں تیرے کل نسے قطعی سن تیرے کل قرآن دیا یادتاں یقینی سن محکمات وچوں سن پکیاں سن او ظالماں تیریاں مسیتاں تیرے مدارس تیریاں تقریراں تیرے میلاداں وچ اے اللہ دا قرآن پڑھیندا تے لوکاں نوں دسیا جاندا میرا پاک حسین ہائے ہائے دے قابل نہیں میرا حسین مریا نہیں میرا حسین مردہ نہیں میرا حسین ناکام نہیں پھر کیوں تم محرم دے مہینے وچ شادیاں منسوخ کیتی بیٹھا ہے اور پھر کیوں تم اپنی نوی نویلی تیوی چینو گھر کیوں بلا لینا ہے کیوں تیرے گھر وچ پھوڑیاں پہ جاندیاں کیوں تیرے گھر وچ صفے ماتم وس جاندا ہے کیوں تیرے گھر وچ منجیاں مودیاں ہوندیاں نے کیا قرآن نو سچ نہیں مننا ہے محمد دے فرمان نو سچ نہیں مننا ہے او شرم کر جڑا قرآن نہ مننے او بھی بے ایمان جڑا حضور دا فرمان نہ مننے او بھی بے ایمان قرآن جو دس چھڑیا لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم يرزقون اوہ قرآن پڑھ کے دسیاں ظالموں حسین زندہ نہیں بولو تو صحیح نہیں حسین زندہ ہے یزید مر گئے صدقے جامع شیر لکھن آلے تو حسین زندہ ہے یزید مر گئے ایتھے جمع دا سی گا یزید جتنے بھی نہیں سارے مر گئے بولتے صحیح حسین زندہ ہے یزید مر گئے حسین زندہ ہے یزید مر گئے حسین جت گئے یزید ہر گئے حسین زندہ ہے یزید مر گئے حسین جت گئے یزید ہر گئے
ادھر دیکھ او بریلوی شیعہ، او تیرے کل قرآن سے، تیرے کل تے ایڈے ایڈے سونے حضور دے فرمان سن، تینوں پکھر دیاں آوازاں سنن دی کیوں لوڑ پئی؟ او تینوں چنگ دیاں آوازاں سنن دی کیوں لوڑ پئی؟ او تینوں ایران دے رافضیاں دیاں بکاں سنن دی کیوں لوڑ پئی؟ کیا تیرے کو اللہ دا قرآن نہیں سی؟ اے لانتی ٹکریل نہ بندا، اے ٹھڈل نہ بندا، اپنی شہرت، اپنی تقریر، اپنی تقریرہ، اپنے وائد، اپنی خطابتہ چمکان دی خاطر اے میرے حسین دی عزت نو مجروح نہ کر دے۔ کیوں؟ ایدھر دیکھو مسلمانوں، قرآن نے صاف دس سٹیا کہ شہیدہ بارے عقیدہ رکھنا ہے۔ مننے قرآن نو کہ نہیں؟ وہ زندہ ہے اور میں رب کولوں رزق پہ کھاندے نے، رزق پہ کھاندے نے، رزق پہ کھاندے نے۔ تو فرمایا تو انہوں شعور نہیں، اندہ مطلب ہے جنہیں ہو امام علی مقام نو پٹنا لے سارے کنجر بے شعور ہیں۔ بولو تو صحیح نہ، سارے ڈنگر تے بے شعورے تے جاہل۔ کیوں؟ جدو قرآن نے دس سڑیا۔ اور سنو، ایک قرآن نے عقیدہ دسیا شہیداں بارے، کلے امام بارے نہیں، ممتاز قادری بارے نہیں۔ ہائے ہائے ہائے، بولتے صحیح، کلے امام بارے نہیں، علم و دین شہید بارے۔ جتنے اللہ دے راہ وچ قتل ہوئے نے، حضور دی ناموس پچھے شہید ہوئے نے، وہ کون نے؟ زندہ نے، شہید نے، زندہ نے، رزق پہ کھاندے نے۔ فرمایا پر تو انہوں شعور نہیں، تو انہوں عقل ان گل سمجھا جائے میرے دوستو۔ چاہیدہ سی انج میرے امام دی شان بیانوں اور ایویں ہی پیچھے کر دے آئے نے۔ اے پٹا کٹی، اے چھچر پولا، اے منجیاں مودیاں، اے گریبان پھاڑنے، اے تلواراں تے چھریاں مارنیاں، انہاں نو ویکھ کے بریلوی بھی برکتاں لین لگ پینے، اے کنجر بھی جے ماردا نہیں تے مراؤن والا ماحول بنا دیندا ہے۔ اے او مولوی سچ دی اونے جڑا رواندا چوکھا ہوئے، ہاں جی ہر ویلے ایسا شہید شہادت پڑے امام دی کہ ہر بندہ اکھاں نم ہون، اتوں کنجر کہہ چھڑ دینے حسین دے غم جدو اتھرو وگات جنت تیری پکی۔ ہن گل سمجھا جائے، وہ امام علی مقام دی جدائی آج پورا پاکستان جام کیتی بیٹھی۔ گل سمجھا جائے جنہاں قبول، امام علی مقام حسین پاک دی جدائی آج پورا پاکستان جام کیتی بیٹھی۔ او میں پوچھنا، اوہ حضور بھی ساتھوں جدا ہوئے کہ نہیں؟ اوہ حضور دی جدائی بڑی ہے یا امام پاک دی جدائی بڑی؟ افسوس دی گل ہے 12 ربیع الاول شریف دے مہینے وچ، ربیع الاول شریف دے مہینے وچ یقینی تے قطعی روایات نے کہ حضور دا وصال ہویا ہے، اس مہینے تو خوشیاں کر رہے ہیں۔ بولتے صحیح، 70 اللہ دے نبی ایک دن وچ آریاں تے رکھ کے سر، اے مانگ تے آرا رکھ کے 2 ٹکڑے کر دیتے گئے، سولیاں تے لٹکائے گئے، کھڑیاں دیاں چمڑیاں مبارک جسم لوہے دیاں کنگیاں نال اتارے گئے۔ اور نبیان دے جان دا بھی کو غم ہے کہ کونا؟ 1.25 لاکھ نبی، 313 رسول، صحابہ، آل بیت، حضرت آدم تو لے کے یہ شہادتاں تو کوئی مہینہ بھی خالی نہیں۔ بولو تے صحیح، خود شاہ علی مشکل کشان نماز پڑھاؤں دیا، تالو گئی تلوار وجی، آپ دا زخم آیا، داڑی مبارک خون نال تر ہو گئی۔ 21 رمضان المبارک مولا علی دی شہادت ہوئی، 19 نو اے زخم آیا ہے، 21 نو شہادت ہوئی ہے۔ بولو ذرا دعا کرنا۔
اچھا پیو دا غم بھی نہیں، باپ نہیں شہید ہویا، سیدنا عثمان غنی 3 دن پیاسے رکھ کے 3 دن پیاسے رکھ کے شہید کیتے گئے، عثمان دا غم بھی۔ فاروق اعظم نماز پڑھا رہے ہیں مسجد نبوی شریف، ابو لولو یہودی نے نیزہ مار کے سیدنا فاروق اعظم کو شہید کیتا ہے، اونا دا غم۔ حضرت حسن پاک جڑے امام علی مقام تو امام اعلیٰ مقام امام حسن مجتبی علیہ السلام، جو حضرت حسین سے عمر میں بھی بڑے ہیں شان میں بھی بڑے ہیں، انہوں نے زہر دے کے شہید کیتا گیا، وہ حسن پاک دا بھی غم۔ بولو تے صحیح، یاد ہی نہیں کہ آپ کی شہادت کیڑے مہینے ہیں، یہ پتہ ہی نہیں کی وجہ ہے، امام نہ لیڈا پیار کیوں ہے؟ بولو تے صحیح، یہ ایویں ہے، یہ ایویں ہے۔ اصل جڑے کتے امام علی مقام سرکار نال محبت دا دعویٰ کرتے ہیں، اصل میں وہی امام علی مقام کے دشمن ہیں۔ کیوں؟ انہاں کیتا کی امام نو باپ تو بھی کٹا چھڑیا، بدا چھڑیا، پرا تو بھی بدا چھڑیا، سید الانبیاء تو بھی بدا چھڑیا۔ ربیع الاول شریف کی ایک چھٹی ہے، بولو تو صحیح نا، سونے صدیق دی چھٹی نہیں، فاروق دی چھٹی نہیں، عثمان دی چھٹی نہیں، شاہ علی دی چھٹی، امام حسن دی چھٹی نہیں، امام حسین پاک نہ لیڈا پیار انہا لانتی جمہوری حکومتہ نو کیویں پہ گیا ہے، اور جڑے پیو دے سکے نہیں، بولو تے صحیح، ایڈے ظالم، ایڈے جابر، ایڈے فرعونی تے تاغوتی طاقتہ رکھنا لے یہودی دے پیروکار۔ اصل وچ عبداللہ ابن سبا سی یہودی جنہیں شالی نو رب تو ود چا کیتا، کنہ وچ لوکاں دے آخدہ سی، اوے میں آجی ویکھیا جے خواب وچ، پتہ نہیں جے لگدا علی دا، علی خدا ہے کہ خدا علی ہے، ایمی اس کتے نے وسوسے جگ وچ پائے، شالی نو پتہ لگا، انج دی عقیدہ رکھنا لے میرے متعلق بندے بن گئے نے، 18 بندے مولا علی نے زندہ سار چھٹے، بھیڑا عقیدہ رکھنا لے، جدوں سڑے بندے جگ سنے، عبداللہ حضرت اپنا عبداللہ ابن سبا یہودی کتے نو پتہ لگا، کہن لگا منن دے بجائے، کہن لگا میں تو انہوں کہیں دا نہیں سا، وہ آگ ویج سارنا تے خدا دی شانے علی خدا ہی جے۔ ایو ہو ٹولا کتا یہودیاں دا پچھو لگا ہوتا ہے، خدا رسول تو مولا علی تے حسن و حسین نو ودان آلے، آلے بیت نو ودان آلے، نبیان تو ودان آلے، اور نہ شاہ علی دے سجن سن، نہ حسن و حسین دے سجن سن، اصل وچ اس قوم دا عقیدہ تے ایمان برباد کرنا چاہتے سن۔ ادھر دیکھ، تا کر کے میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمایا، علی تین طرح دے لوگ منن گے، 3 طرح دے، جی میں سیدنا عیسیٰ علیہ السلام کو 3 طرح دے لوگ من دے سن، علی تیری مثال عیسیٰ علیہ السلام علی ہے، فرمایا ایک طبقہ ہوئے گا جڑا تینو خدا تو ہی بدا دے گا، ایک طبقہ ہوئے گا جڑا تینو مومنہ تو ہی کٹا دے گا، جی میں بابیاں کیا چھڑیا مشرک، بولو تو صحیح نہ، فرمایا ایک طبقہ جنتی ہونا ہے جنہ تینو اومیں مننا جی میں خدا رسول نے تو اڈی شان بنائی۔ بولو مسلمانوں، ایو کتا رافضی عبداللہ ابن سبا یہودی دی نسل خارجی ریونڈیے اے کتے ہونے جنہ مولا علی نے مشرک کہہ چھڑیا تے مشرک کہہ کے مسجد جامعہ مسجد کوفے دی وچ آپ نو شہید کیتا، تلوار ماری گئی، 3 یارانو 21 دن انہاں خارجیاں نے جنہوں کہندے نے بنایا منصوبہ کہ حضرت معاویہ، حضرت عمر بن عاص، مولا علی یہ 3 مشرک ہو گئے نے۔ ان 10 ہوئے جے شاہ علی مشرک تھے مواحد تے لبنے سے جہان وچوں جڑے فرمانے نے اسی اونی دیر سجدہ ہی نہیں کر دے جب تک خدا نو نہ دیکھ لئیے، بولتے صحیح ہے۔ اوہ حضرت معاویہ جے مشرک نے تے مواحد لب، حضرت عمر بن عاص مشرک نے تے جاگ وچوں مواحد تے تو
توحید والا تے لب کے وکھا او کتیاں نے ایکو رات کٹھیاں حملہ کیتا حضرت عمر بن عاص بیمار سن آپ دی جگہ تے ہور صحابی نماز پڑھاؤن آئے گورنر سن نا بول دو رضا اپنالی لاکھیاں تے جیڑے والی تے متولی تے گورنر ہوندے نے او امام بھی ہوندے نے اینا کنجرانوں تے نماز آؤندی نہیں جے عید تے عید کدی ٹور جان تے ہاتھ انج بننے تے بجائے انج بن پہنے تے سجے کھپے بیتے ہن کرنا کیا تے کوئی خاتمے اللہ بن جا تے فاروق اعظم دی شان اللہ بن جا تے کوئی کتا دا میں ہاں جی اس نو فلائی ریاست مدینے دی بناونا ہے او خسرو اینا مدینے دی ریاست وچ ایک خسرا نظر نہیں آوندا سچی بولیا جاؤندا جی مدینے دی ریاست وچ ایک ووٹاں والا نظر نہیں آوندا جمہوریت او جمہوریت اوتھے اونجی کلا کم ہے جمہوری سن سارے کفار فارس تے یونان والے کیسو کسرا والے حضور دے صحابہ نے وہی تے مکائی بولو تو صحیح نہ خلافت چنڈے کے ڈیڑے خیر انہاں تنہ حملہ کیتا حضرت عمر بن عاص بچ گئے انہاں دے جگہ دے جڑے صحابی نماز پڑھاؤن آئے وہ شہید ہو گئے حضرت معاویہ پاک دے چوکنے تے تلوار وجی تاریخ دیاں کتاباں پڑھ کیوں وہ کس چوکنے تے وجی وہ ناس کٹ گئی جتھو اگے نسل دی افزائش ہوتی ہے بچے پیدا ہوتے نے بچ گئے زخمی ہو گئے اس تو اگے پھر آپ دی کوئی اولاد نہیں ہوئی اے جڑے کتے کہندے نا جھوٹیاں روایتاں حضرت معاویہ یزید نو موڈیاں تے چایا تے جا رہے سن حضور فرمایا اے معاویہ تیرے خون وچوں تیری اولاد وچوں مینوں اپنی آل دے قتل دی بو پی آوندی ہے تے حضرت معاویہ نے پھر کوئی شادی نہ کیتی تے پھر بچے نہ جمے جھوٹ ہے بکواس ہے اصل واقعہ اے ہے جڑا تانوں سنایا ہے بولو اللہ مولا علی دے تلوار وجی آپ اس سے زخمی ہوئے تھے 21 رمضان المبارک آپ دی شہادت ہوگی ہن گل سمجھا ایک طبقہ او جنہ انہ پاکانو مشرک کہہ چھڑیا ایک طبقہ او جنہ نبیاں خدا رسول تو ودا چھڑیا ایک طبقہ میاں شیر ربانی تے پیر میل علی شاہ تاجدار گلڑا ورگیاں دا بنیا جنہ شاہ علی تے اہل بیت کو انجی منیا جنہیں خدا رسول نے انہاں دیا شانہ بنائیاں سا ادھر دیکھو سونے حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ سرکار دے سامنے کسے بندے یہ آیت پڑھی انما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے امام تسی پاک جے بخشے جے متحر جے پاک جے بخشے جے متحر جے پاک جے بخشے جے اللہ سونے نے تو اڈیاں شانائیں لیا بنائیاں حضرت امیر امام زین العابدین فرما دینے او سانو دھوکھے وچنا پہا اے آیاتاں حسن حسین شالی تے خطون جنت واسطے آئیاں نے اسا کرانگے پھر اللہ دی بارگاہ میں چجر لینا آئے بولو اے امام پاک دی گل ہن گل جڑی عرض کر رہا سا کہ انج اینا دوستی دے روپ وچ بدترین دشمنی کیتی اینا رافضیاں خارجیاں حضرت حضور صلی اللہ علیہ وسلم دی آل نال ہن قرآن موجود سی ساڈے کول حضور دے فرمان موجود سن پر گل لیا گل سمجھا ہے ہن میں قرآن پڑھے حسین لاجپال دی عظمت بنی ہے یا لاچار مجبور تے شودے پن دا تو انہوں کو زین بنے ہیں ادھر دیکھو میرے ابے لیا ہمیشہ نتیجہ ویکھی دا ایک بندے نو کسی آکھیا ہوئے وہ جڑا اسلام آباد پیدل جاوے اسلام آباد پیدل جاوے المعروف کفر آباد پیدل جاوے بول دل اللہ اپنا جیتے اسلام آباد دے اتھے ازان ہی نہیں پڑھیں دی اتلے سپیکران جی دے آنکہ بول حق بندہ کہ نہیں بندہ کتا یہودی ہمیشہ سور دی کانڈ تے بکرہ ہی لکھ دا ہے جڑی شاہ انہیں کھوانی ہوتی نا اس قوم نو ان دے اتھے حلال لکھ دا ہے بولو تو صحیح
جتھے بدترین کفر ہوئے اتھے آندہ اسلامیہ یونیورسٹی بھاولپور بول دے صحیح اسلامیہ یونیورسٹی یہ اس کتے دا پہلے دن تو یہ شعار رہے جی میں کلندر اقبال فرمایا کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی کسے خبر تھی کہ لے کر چراغ مصطفی جہاں میں آگ لگاتی پھرے گی بھولا بھی اور ساڑھا کلندر اقبال فرماؤں گائے اور اس لانتی کافر نے جتھے دی اسلام دیا جڑا پٹیاں نے اسلام دا نا لے کی پٹیاں نے اور بھولا مسلمان سمجھتا اسلامی یونیورسٹی بن گئی اسلامیہ کالج بن گیا غوث پاک میرہ والا سکول بن گیا قسم خدا دی اسلامی جمہوریہ پاکستان بن گیا نام اسلامی پر ایک دن میں اسلام دے قرآن دا حکم چلی آئی نہیں جے کسے نو اسلام دا فیدہ بھی ہویا ہے اس ریمنڈ ڈیوس کافر نو جڑا لاہور وچ کئی مسلمان مار کے ٹر گیا دیت دا فیصلہ قرآن دا فیصلہ ہوئے پر کافر دے حق وچ او ظالمہ اس لانتی نے پہلے دن تو یہ کوئی شعار بنایا سی منصوبہ بنایا سی نام اسلام دا چھڑنا نہیں ہر کفر تے سید چا بٹھایا ہر کفر دے بوئے تے سید چا بٹھایا ذوالفقار بخاری پہلا مینجر ٹی وی دا او ذوالفقار بخاری قسم خدا دی اجڑی آنیاں نے میرا جسم میری مرضی اونا دی وڈیری او زہرہ چا بنائی او بھی سیدانی توجہ جتھے جتھے یہ جڑا بہاولپور یونیورسٹی دا واقعہ ہویا 5,500 مسلمانہ دیاں تھیاں بدکاری کر کے ویڈیو بنا کے جج نو بخائی گئی اون دا مالک بھی سید اون دا ڈائریکٹر بھی سید اس کتے نے سمجھدا سی کہ مسلمان سادات دی بڑی عزت کر دینے انہاں دے ہتھوں حضور دی آل دے ہتھوں جیڑی لعنت ملواواں گے انہاں من لینی ہے چپ کر مولوی تو وڈا مولوی ہے سید بادشاہ بیٹھا ہے چپ کر تو وڈا سیانے سید بادشاہ بیٹھا حضور دی آل بیٹھا ہے او جھلے انہاں نامہ پیچھے نہ جا او شراب دی بوتل تے آبے زمزم دے لیبل تے نہ جا او کسے چشتی ورگے سیانے بندے تو نگاہ لے لے او نا یہ لیبل پٹ کے تھلے دس دین ہے آ شراب ہے آ سور ہے اے بکرا نہیں او کسے صوفی درویش فقیر دے بوئے تے آجا گل کر رہا سا گل کر رہا سا کرا ہائے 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 پہلے دن تو نئے ہوئی لعنت ملی نام دین دا نام اسلام دا وچ سارا کفر بغیر تھی بے حیائی اتے باؤنا بزرگ سار سید ورگا ایڈی داڑی پورا چھاج لگ گئے اتو سار تے اتو سید بولو تو صحیح تے جیویں جیویں پھر گئے نے سار سید دا صحبت لین تو سید اکبر الہبادی جڑا حق دا سید سے کہنے لگا میں دسنا پیا جو کیا بتاؤں کیا بنے گی علم پڑھ کر بیبیاں کیا بتاؤں کیا بنے گی علم پڑھ کر بیبیاں بیبیاں شوہر بنے گی شوہر بنے گے بیبیاں ہن گل سمجھو دوست پیچھا آ جا اتنے پھر تبصرہ آپ پھر شروع کر لیں گے جن دے بول پھر میرے پچھلیاں جڑا عقیدہ تانوں دینا ہے وہ پھر میرے ذہن چ نہیں رہنا اللہ کھڑ کے دڑ کے نہ بولو ذرا جنہ مجمع بیٹھا اللہ دے پاک نام دی چھل آوے ہون قرآن دا عقیدہ لے لیا تسا کہ شہیدان بارے کی عقیدہ رکھنا ہے گل کر رہا سا کہ اسلام آباد کفر آباد کسن بندہ کے پیدل چل کامیاب ہو گئے ہوں نوکری بھی لبے گی تو پیسہ بھی لبے گا ہون بندہ ٹور پوے تھے عاشق دنیا دا طالب نوکری دا راج زخم آن کنڈے وجن پیران تے چھالے پیجن چھلیا جاوے آلو بن جائے لیکن کفر آباد پہنچ جاوے سچی بولی ان دی خوشی دی انتہا رہنی
بولو تو صحیح کامیاب جو ہو گیا پیچھے جڑے زخم نے وہ بھول گئے اسی طرح دو پہلوان لڑ رہے ہیں آپس دے اندر ایک کمزور تے ایک ڈاڈا کمزور نو بہت زخم کھلیا جائے لیکن کمزور ڈاڈے تے غالب آ کے ٹھا چھوڑے لوکی موٹیاں تے چوکے آندے نے جواناں نو سٹاں لگ دیے رہندیاں نے ویکھو تے صحیح پیڑ کون جتے ہیں یہ اصول ہیں کہ نہیں کاش اے نیم بریلوی شیعہ اے خنزیر قوم نو رون دے بجائے اس قوم نو دس دے حسین نو بڑے زخم آئے نے بڑا ہی ستایا گیا ہے پر اے تے دیکھو حسین نے اپنے اصولاں تے سمجھوتا نہیں کیتا حسین آپ دی میت تے آپ تے رفقا کامیاب ہوئے نے ناکام نہیں ہوئے تے ناکامہ دیاں داستانہ سنائیاں جاندیاں نے کامیاباں نو واہ واہ کر کے انہاں دی حقیقتاں سمجھائیاں جاندیاں نے بولو تے صحیح میرے دوستو انہاں نو میرا چیلنج اے جمہوری حکومتاں لین آکھو اے ساڈی جڑی اسٹیبلشمنٹ اینو آکھو ساڈی انتظامیہ نو آکھو اے جنہاں نو نشان حیدر دتا جے انہاں نو نشان حیدر دین دے بجائے انہاں دا ہر سال ماتم کرو وہ تلوار نال حسین دا سر مبارک لتھا ہے تے انہاں دے تے بمباں وچ چیتھڑے اڈ گئے نے انہاں نو زخم نہیں آئے انہاں نو دکھ نہیں آئے انہاں نو تکلیفاں نہیں آئیاں اور ملک دی سرحد تے یہ چیتھڑے بن گئے نے انہاں نو کنجرو 21 توپاں دی اسلامیہ تے نشان حیدر دین دے جے تاکہ قوم دا بچہ ویکھے کہ بڑی گل ہے واہ واہ ماواں دیاں نے سانو اپنے عزیز پٹی تے فخر ہے سانو راشد منہاج تے فخر ہے سانو فلانے تے فخر ہے ماما انٹرویوں وچوں انہاں دیاں عزتاں تے شاناں بیان کرن کہ ساڈے گاٹے اچھے ہو گئے نے ساڈا ایک پتر ہے 100 بھی ہوندا اساں ملک پاکستان تو باہر چھڑ دے او ظالمو او ملک دی سرحد تو جڑا قربان ہوے اونوں 21 توپاں دی اسلامیاں دین دے جے الٹا تے جڑا خدا دے دین تو قربان ہوے ہن گل کی ہے بلا گل سمجھو پچھلی گل کی انہوں نے پتہ ہے اگر اساں حسین لاجپال وانگو انہوں نے کرنے ہیں نا یاد انہاں ماما نے پتر نہیں دینے جی انہاں مرن واسطے بمبا چ سڑن واسطے بال انہوں نے توپاں دی اسلامیاں تے رقبے تے نشان حیدر تے عزتاں بولتے صحیح نہ یہ ملنگیاں تے قوم آکھے گی بلے بلے یارو رب دے سرت تو قربان ہویا کیوں نہ ہوئے میرا پتر بھی قربان ہوئے میں نو بھی لوکی آکھن کہ فلانے عزیز پٹی دا پتر ہے فلانے دی ماں ہے فلانے دی بہن ہے فلانے دی بیوی ہے بولو تے حسین سونے گئے نے حق دے اصولاں تے حق تے باطل پیچھے بولتے صحیح سامنے باطل حسین حق تے دے ہن حسین سونے دا انج ذکر نہ کرو کہ ہر بچہ حسینی بنن دا شوق کرے ذکر ہی انج کرو تروئی خدا دی سن دے جاؤ ڈرپوک بن دے جاؤ لوس دے جاؤ رون دے جاؤ ہائے حسین شودا حسین اجڑ گئی چوک حسین دی مومنہ نہ وچھڑن ویر کسے دے تے نہ ہون نیمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا کہ یاد کرو کہ امام پاک نکل لگے نے رب دے دین واسطے اسلام واسطے قرآن واسطے حق تے باطل دی جنگ دی فرق کرنا واسطے نکلے نے بولو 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 بولو
تے ماواں کہن لگیاں بھیناں کہن لگیاں اے ویرا کدے چلے ہیں گھوڑیاں دیاں لتاں نوں ہاتھ پا کے روک دیاں نے الٹا روک دیاں نے غازی علم الدین دی ماں دی پتر جا ممتاز قادری دی ماں دی پتر جا لوہاراں دی ماں دی پتر جا اے فوجیاں دیاں ماواں دیاں نے پتر جا حسین دیاں بھیناں تے ماواں روک دیاں رہیاں الٹا روک دیاں رہیاں نہ جا اسی اجڑ جاواں گے ساڈے پلے ککھ نہیں رہنا ہن اپنے ایمان نال اندازہ لا کیا اے اہل بیت دے گھرانے دی عزت حسین دے گھرانے دی عزت چلیا اے لعنتی قوم بن گئی یہودی قوم بن گئی یہودی مزاج قوم بن گئی عبداللہ ابن سبا یہودی دا کیتا اس قوم وچ راسخ ہو گیا وہ اپنے مقاصد سے کامیاب ہو گیا کہ حق باطل تے جدوں گل آوے کوئی حسینی بنے نا جتھے کو لگا رہے چھی کہ بھائی جی کسی نے کچھ نہ آکھو ساڈا حسین ایک باری کربلا چ بولیا سی آندا سی میں ابن زیاد تے پلیتاں دی بیعت کرنی نہیں میں ابن زیاد دی بیعت نہیں کردا میں قرآن حدیث دے خلاف جڑا انہاں مطالبہ کیتا سی ساڈی بیعت کر پاویں قرآن حدیث دے خلاف ہوئے تے میں نہیں کرنی ادھر دیکھ اے ووٹ پاؤن لگیاں کسے کنجر نو دے وے کسے دلے نو دے وے جس مرضی زانی شرابی کتا جیڑا بھی انہوں آکے سانو دے اے آکھے مولوی جی جان بچاؤنی ہے بگیاڑاں دے پنڈ وچ بیٹھے ہاں کی کریے کدی بھی نہ بولے کدی بھی حق باطل دی گل نہ کرے اسلام دی گل نہ کرے کدی بھی کسی نو سچی گل منہ تے نہ کرے کوئی حسینی نہ بنے انجی ذکر حسین دا کرو کہ بندے بزدل بن جان ڈرپوک بن جان حق گل کر دیاں ڈر جان اپنے آپ نو لکا لین جانا بچاؤن جی میں معاذ اللہ حسین لاجپال دیاں بیبیاں پاکاں روک دیاں رہیاں ادھر دے قسم خدا دی اے میرے حسین لاجپال دا ذکر خیر نہیں اے میرے امام علی مقام دی شان شیان گل نہیں بولو میں مثال دیتی ہے ووٹاں دی ووٹاں میں بکرا آؤندا ہی نہیں سارے سور ہی ہوندے نے پاویں مولوی ہون بولو تو صحیح صرف مثال دے چھڈی اے حل و عقد سمجھ دے جے گل سنا دیں جے جیندہ ذوق بیٹھے جے اے چولی جو کوئی شے نہیں پانی جیندے ہم کے بولو سبحان اللہ حل و عقد پتہ کنوں کہندے حضور دے چند صحابہ جید انہوں نے بہن 12 نے 7 نے 6 نے 8 نے انہوں آکھنا ہے خلیفہ ابو بکر نو ہونا چاہیے سارے جاگ نے آکھنا ٹھیک ہے ابو بکر ہی ہوئے خلیفہ فاروق نو ہونا چاہیے انہوں چھیاں نے آکھنا ہے خلیفہ فاروق ہوئے عثمان نو ہونا چاہیے سارے مان لیا مولا علی نو ہونا چاہیے سارے مان لیا بولو تو صحیح پھر انہاں کی کیتا انہاں بنائیے الیکشن کمیشن اس سے حضور دے صحابہ دے اے ووٹاں نال نہیں آؤ دے ذہن چ رکھی ووٹ نال آوے تو کوئی بندہ اتنے چن لے تنوں اپنا چیئرمین بنا لے پھر الیکشن کمیشن کیوں پاس کر کے دیندا ہے اے بندے جے ساڈے پاس کیتا انہاں چوں جڑا مرضی چن لو تسی نہیں چن دے بولو تو صحیح سب تو پہلے کون چن دے نے بولو امرو لے لو دین علم لے لو جو لینا جو تھا سب تو پہلا کون چن دے نے الیکشن کمیشن چن دے تسی نہیں چن دے انہاں دے چنیا وچوں پھر تسی جیڑا مرضی چن لو ایویں ہوندا ہے نا اے حل و عقد دا رتبہ ایک یہودی نے وہ الیکشن کمیشن نو دتا تے لعنت انج پیندی لعنت انج پیندی 6 مہینے بعد 4 مہینے بعد 3 مہینے بعد جڑے امین تے صادق چن کے دیندے نے وہی خائن تے سپ تے ٹھوئے بن جاندے نے تے چور بن جاندے نے اسلام دے اندر حل و عقد دا چنیا یا خود چھڑے یا وصال فرما جاوے بولتے صحیح 5 سال دیواری اسلام دے اندر 5 سالہ بعد گھر وچ تفرقہ پونا پتر پی ٹی آئی نال ابا
گنجیاں نال، ہاں جی پتیجا زرداری پاک نال، ماما مولویاں نال، بولتے صحیح ایک گھر وچ چار جی مخالف ذہن والے پیدا کر دینے تے ہر الیکشن چ بندے مرنے تے برادریاں ٹوٹڑیاں تے بغض تے نفرت تے کینے تے حسد تے اے جناب جی اے ساریاں لعنتاں نال سینے پروا دینے ہر 5 سال بعد یہ یہودی کا کام ہے چلیا حضور تے روسیاں نو کٹھیاں کر چھڑ دے سن حضور دا دین تفرقہ نہیں پاؤندا حضور دا دین تنظیم سازی نہیں کردا حضور دا دین ایک گھر وچ 4 ذہن والے نہیں حضور دے دین دی اے کوئی انفرادیت ہے اے ہر کسے نو ایک سانچے وچ ڈھال چھڑ دے بولو دے صحیح ایتھے حکومت اسلام دی ہے صرف نظریات امام دے بنے نے کہ یزید اہل نہیں بولو اے یزید اہل نہیں میں افضل ہاں اے مفضول ہے میرے ہوندیاں اے اہل نہیں صحابہ سمجھیا حضرت معاویہ سمجھیا اے اہل ہے انہاں بنا چھڈیا امام پاک نو روکن والے روک دے رہے امام نہ جا کوفے والے غدار نے تواڈے باپ نال غداری کیتی تواڈے بھائی حسن نال غداری کیتی نہ جاؤ امام کا اپنا اجتہاد تھا کہ جیڑیاں برکتاں جیڑے فوائد میرے جسم نال اس امت نو حاصل ہو سکدے نے وہ یزید پلیت دی وجہ نال نہیں حاصل ہو سکدے بولو تو صحیح نہیں لیکن جب دیکھا حالات بدلتے سمجھ گئے صحابہ اس اجتہاد وچ سچے سن جڑے سانو روک دے رہے این کربلا شریف دے وچ ایتھے جلد پئی ہے 14ویں اعلیٰ حضرت دی میں 20 باری تانوں تے سنایا منبر تے بیٹھا سامنے قرآن ڈنڈی مارن والا بے ایمان اعلیٰ حضرت فاضل بریلوی نوں جان دے جنہاں دے سلام پڑھنے اور جن کی ہر ادا سنت مصطفیٰ اور جن کی ہر ادا سنت مصطفیٰ جن کی ہر ادا سنت مصطفیٰ اس امام اہل سنت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت شمع بز میں ہدایت پھیلا آپ کربلا جو فرمایا تو سامنے نو آپ ہی سدیا سے میں ہوں تو مجھے چنگا نہیں لگتا تو میں نے پیچھا جان 3 روایات نے ساریاں عرب دیاں کتاباں شیعہ دیاں کتاباں اس گل تے متفق نے فرمایا پیچھا جان دو یزید کو لے چلو سرحد سے بھیج دیو لڑن میں آیا نہیں بولو دے صحیح نہیں تسی آپ بلایا خط تساں بھیجے نے مدینے جان دیو اگاں جان دیو یزید کو لے چلو سرحد سے جان دیو میں اتے کافرانہ لڑاں گا تے اپنی جو شہادت دا رتبہ لواں گا ادھر دیکھ ابن زیاد کتے اتے گل کیتی اے حسین بیعت کر یہ اللہ حضرت کا فتوہ سنا رہا ہوں بولو یارہ 14ویں جلد پڑھ لیا مجھے درویش بیٹھا ہے کسی نے شوق کے لوگوں نے علم دین داتے بیک چی دیکھ لو بھی بیک چی دیکھ پئی ہے جلد میرے بیک چی پئی ہے 14ویں جلد اعلیٰ حضرت سرکار فتح رضویہ خیر آگئی تو تم بخوا دلنے بولو در فرمایا پیچھا
آلہ حضرت سرکار فرمایا مدینے میں نو جان دیو، یعنی آپ نے ایک شک بیان فرمائی تے عرب دیاں ساریاں کتاباں جتے نے شکانی اتنے شرط رکھی آپ نے یا مدینے یا یزید پلید کو لے چلو یا میں سرحد تے جانا۔ یزید کو کی جانا؟ فرمایا ان دے ہاتھ تے ہاتھ رکھنا ماں اقرار بیعت آپ نے اتنے کیتی۔ دو بندے سن جڑے، ایک شمر ایک ابن زیاد۔ شمر نے مشورہ دیتا ابن زیاد حسین معاذ اللہ قابو آئی، آج بیعت نہ کل کروالا جب تیری ہوگی تو یزید دی بھی چھٹی۔ جدو حسین ورگی شخصیت نے تیری بیعت کر لی تو خود خلیفہ۔ انہاں کتیاں نے امام نو شرط لائی ساڑی بیعت کر تینو ہر حکم مننا پینے، یزید دا پاہمیں قرآن حدیث دے خلاف ہی کیوں نہ ہوئے۔ امام فرمایا ایک گل ساڑے کاغذہ میں چی نہیں، بولتے صحیح نہیں، تو جو کرنا ہی کر لے۔ ایسے نکتے تھے امام علی مقام دیاں شہادتاں ہوئیاں، غور فرماؤ شہادتاں ہوئیاں۔ میرے ایک موضوع ہے پورا، بلکہ استادہ نہ موضوع ہے الحمدللہ میں بیان کرنا امام علی مقام سے منافقت کیوں، وہ موضوع انشاءاللہ الرحمن تسی ترتیب نہ سنو، کتاباں فتاوہ جات پڑھو، اور 14ویں جلد نہیں نظر آؤں دی میرے بیگ سے بیخ لو بیگی ہوتے جیندیاں کو بولو سبحان اللہ۔ تو الغرض میرے دوستو یہ فلسفہ امام علی مقام شہادت کا فلسفہ جو میں نے آپ کو سنایا، مختصر وضاحت نہیں، یہ جیڑے کتے کہندے ہیں نا دین روڑے آسی، دین ختم ہو رہا سی، حسین اٹھے تھے آکے کربلا جی دین بچایا تے جنگ سی اسلام دی تے کفر دی، وہ بالکل انہاں دی فاسدہ تے بکواس امام دی شان کٹاؤندے نے۔ کیویں؟ امام دا اپنا ارادہ ہی نہیں سی، وہ تے کوفیاں نے خط بھیجے سن، اتنے بچہ کہندہ ہے، شیعہ کہندے نے، بریلوی کہندے نے، سارے لکھتے نے، اور کتاباں جی میں لکھیا میرے پتر بیگ چپئی وہ تو چپنی گی پھر کون لے گیا ایتے کتے دیکھو ہوئے گی۔ اصل جو بڑی ضروری جلد ہے نا وہ اینا دینا جی کوئی نہ کوئی کچھ مار کے لے جاندہ حوالے جب ہوڑے ہوندے نے بولو در در ایدر دیکھو میرے دوست غور کرو تھکے دے نہیں تو آٹے نال چوکھا میں نو پسینہ ہے تو آٹے زیادہ میں نو گرمی لگ رہی چھٹی بھی ہے چند گلنا تو انہوں سنا رہے ہیں اپنے ایمان نہ دسو جی آکھو بھئی امام علی مقام شری جنگ لڑن گئے نے اجتہادی نہیں اپنا علم دی نہیں یعنی آپ دے اجتہاد ویسی کہ یزید اہل نہیں بولو درد ہوگنا کوفیاں نے خط بھیجے نے آپ خطوط تے تیار ہو گئے گل سمجھو جدو امام مدینے جو نکلن لگے نے تے صحابہ نال جان دے بجائے الٹا روک رہے نے نہ جاؤ امام سونا نہ جاؤ وہ غدار ہیں بد عہد ہیں یہ الفاظ ہیں اعلیٰ حضرت کے وہ غدار ہیں بد عہد ہیں انہوں نے آپ کے باپ سے بھی دھوکہ کیا تمہارے باپ کے بھائی سے بھی دھوکہ کیا ہم جانتے ہیں نہ جائیے اللہ نے منظور میں سی تقدیر غالب سی سون توجہ نہیں فرمائی آپ تشریف لے آئے 72 تن لے کے جنہ میں چھوٹے چھوٹے 6 مہینے دے بچے بھی نے ایڈی وڈی حکومت نہ ٹکراؤن چلے نے تے 6 مہینے دے بعد لے کے سیانے دے تُسی کہیں دے جے دشمنوں چھوٹا نہیں سمجھنا چاہیے دا بولو دے صحیح امام نو ایڈا کملا سمجھا جائے امام صحابہ نو کہیں دے مدینہ پریا پیاسی مکہ پریا پیاسی صحابہ نال کہ امام فرماؤں دے کہ اے صحابہ کفر تے اسلام دی جنگ کے میرے نال چلو کوئی مائی دلال ثابت کر دے وے کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ نو فرمایا ہوئے ایسا لڑن چلنے آتے ساڑھے نال چلو الٹا جدو آپ چلن لگے تھے صحابہ روک دے رہے اور بولو تو صحیح ہے یار تاریخ ہوا ہے کوئی مائی دلال ثابت سے کرے کہ امام نے کسی نے فرمایا ہوئے میرے نال چلو وہ کہن نہیں دے الٹا روکن دے پھر خود امام دا عمل شریف کہ میں نے پیشاں جان دے جیڑا جنگ وچوں کانڈ بلاوے ہوتے مومن نہیں حسین کی میں اب بولتے صحیح نا
جیڑا جنگ وچوں کنڈ ولاوے لڑائی ہو رہی ہوئے حق باطل دی کفر اسلام دی تے جیڑا کنڈ ولاوے آکھے میں نہیں لڑتا وہ بیلیا وہ تے مومن نہیں رہندا اللہ دا غضب تے قہر پہ جاتا ہے آلہ حضرت فرمانے نے امام فرمانے نے میں نے مدینے جان دے تسی آپ ہی سدیا سی جی تو انہوں میں چنگا نہیں لگتا تو میں نے پیچھا جان دے میں لڑن تے آیا ہی نہیں اس کتیا پھر شرط رکھی بھی آج امام قابو آ گئے بیعت کرو یزید دا حکم مننا پوے گا پاویں صحیح ہے تے پاویں غلط ہے امام فرمایا پھر اصولاں تے سمجھوتا ساڈے خون مبارک وچ نہیں بولتے صحیح جیندیاں کو بول اس سے آپ نے حق بولیا ظالمہ نے آپ نے شہید کیتا بولتے صحیح سید و شہداء دا اے وڈا درجہ پایا امام علی مقام نے جیندیاں کو بول سبحان اللہ جیڑا خون لے کے آئے سن حضرت جبرائیل علیہ السلام کلے حضور نال مل رہے سن تے حسین پاک چھوٹے جیسان تے حضرت ام سلمہ نو مدنی فرمایا انہاں نو اندر نہیں آن دینا کسے بچے نو اندر نہیں آن دینا کسے جی نے اندر نہیں آنا حسین پاک چھوٹے سن تے دوڑ کے اندر آگا حضور دی گود مبارک حضرت جبرائیل علیہ السلام یا اسرافیل علیہ السلام فرشتیاں میں چکو فرشتہ آیا عرض کردہ یا رسول اللہ ایس تو اڈے نواسے میں تو اڈی امت لوکاں شہید کر دینے کربلا حضور فرمایا مومن ہونگے فرمایا مومن ہونگے حدیث نہ ہوئے میری تون لا دیں حضور مومن ہونگے حضور فرمایا مومن ہونگے فرمایا مومن ہونگے چاہو تو انہوں کربلا دی مٹی بکھائی گئی بولتے صحیح حضرت ام سلمہ محفوظ فرمائی میرے سونے ہو جیڑا بھی گناہ یزید پلید دا تسی آکھو شرابی زانی آنجی یہ ابو ہے یہ سارے گناہ چھوٹے نے امام علی مقام نال ٹکر لینا تے شہید کرنا یہ بہت بڑا گناہ ہے زانیاں شرابیاں دی بخشش ہو سکتی ہے حسین تے قاتلہ دی بخشش اللہ چاہے کرے نہ کرے توجہ نہیں فرمائی نہیں لیکن ساڈا عقیدہ ہے کہ جرم بڑا یزید پلید کا وہ اہل بیت سے ٹکر کا ہے بولو دے صحیح زنا شراب بڑا جرم آل کے مقابلے میں کتے بریلوی دو نمبر سور آلہ حضرت نے اپنا پیشوا تے رابر بناؤنا لے تے پونکن گے ویکھو جی یزید دی حمایت تے حسین پاک نالے جی پہ کر دینے کتے یزید دی حمایت نہیں یزید پلید کی حمایت نہیں یہ صحابہ اہل بیت کی حمایت کی باتیں ہیں یزید شروع دا کافر منو تے معاویہ گئے صحابہ گئے خود امام زین العابدین بیعت کی تھی خود حضرت امام محمد بن حنفیہ بیعت کی تھی حضرت عبداللہ ابن عمر بیعت کی تھی 75 تے 80 صحابہ نے حضرت معاویہ دے کہن تے بیعت کی تھی گل سمجھ حضرت معاویہ گئے جڑا کافر دی بیعت لوے خود کافر ہوتا ہے جڑا کافر دی بیعت کرے خود کافر ہوتا ہے امام گئے فرمایا میں یزید کو لے چلو اگر شروع دا زانی شرابی بن دے جے تو شروع دے زانی شرابی نو خلیفہ بناؤن والا مومن نہیں ہو سکتا زانی شرابی دی بیعت کرنے والا مومن نہیں ہو سکتا امام پاک دا ایک لفظ بخا دیو استادہ پوری دنیا نال چیلنج کیتا ہے لوک کے نکر چ گل نہیں کیتی پوری دنیا نے فرمایا کہ امام حسین لجپال دا ایک روایت بخاؤ سنیاں دی شیعہ دی نہیں شیعہ دیا روایتاں بھی سنیاں دے حق ویچنے فرمایا ایک روایت بخاؤ کہ امام حسین فرمایا ہوئے اے زانی ہے شرابی ہے تامین دی بیعت نہیں کردہ آپ نے فرمایا سی اے ہے مفضول تے میں ہاں افضل دوجہ کہ حضرت معاویہ اپنی حیات بچ انہوں خلیفہ بنایا ولی عہد بنایا فرمایا ایک خلیفے دے ہوندے آزین دی بیعت کی نہ کریے بولتے صحیح نہ یہ نظریاتی لڑائیاں تھی نظریاتی اجتہادی مخالفت تھی نہ کہ کفر تے اسلام دی مخالفت سی بولو تو صحیح قاضی شرع قرآن دے مطابق فیصلے کرتا سی قاضی شرع جڑے مولا علی دے بھی قاضی سن بولو تو صحیح یار شاہ علی دے دور دے خلیفہ
حضرت حسن پاک دے دور دے قاضی شریح یزید پلید دے دور بچ قرآن دے مطابق فیصلے کر دے سن مسئلہ افضل مفضول وہ چھوڑ تھا امام کامل تھے بولتے صحیح تھے لیکن جدو انہیں امام پاک نہ ٹکر لئی پھر وہ سب کو جی بنیا شرابی بھی بنیا زانی بھی بنیا بولو تو صحیح تھا وہ امام کا خون نحوست پڑی انہیں پر انہیں دا خانہ خراب ہویا لیکن ابتدا کی باتیں وہی ہیں جنہیں شیطان فرشتیاں دا استاد رہا ہے فرشتیاں نو پڑھاؤں دا رہا ہے اور بندہ آکھے جی شیطان شروع تو چنگا سی فرشتیاں دا استاد رہا ہے تے کوئی کنجر آکھے لویکھے شیطان دی حمایت شروع کر چھڑی اور ظالمہ حمایت نہیں تے حقیقت بیان ہو رہی ہے بول تو صحیح نا استاد رہا ہے کہ نہیں رہا بولو جنت میں رہا ہے کہ نہیں رہا تے لعنت دا تھا وہ تو پیاسا جدو آدم نو کنڈ کیتی سو بولو تو صحیح محمد علی انجینئر تو مذہب لینا لے اس بے لگا میں کتے یہ ہوندے نا مستشرق برطانیہ جو پڑھے یہودی خود تیار کر دینے علم بخاری فقہ تفسیر پڑھائی لب و لہجہ ہندوستانی سکھایا نسلہ انہاں دیاں تیار کردہ انہوں نے اتھے آکے راہ برچہ بنایا ہاں جی وہ پھر جو مجھ بکن خاتہ ہوندے لوگ کی پوچھ دینے مسئلے مسائلوں نہ اللہ حضرت نو چھڑ دینا باب فرید نو چھڑ دینا میاں شیر ربانی نو صحابہ نو عالم کسے کو آندھا کہ معاذ اللہ آندھا امیہ خاندان تے میں دفن کر چھڑے کتا کہندہ امیہ خاندان تے میں دفن کر چھڑے جنازے پر چھڑے امیہ خاندان کون ہے حضرت عثمان غنی جنہوں نے مدنی فرماندے نے عثمان تو ایڈی حیال ہے میری 100 بچی بھی ہوندی تے وارو واری تیرے نکاح دے چھڑ وہ دفن ہو گئے حضرت ابو سفیان جنہ دی بیٹی محمد پاک دے گھر وچ حضرت ام حبیبہ دفن ہو گئے حضرت معاویہ حضور دے صالح پاک نے اللہ حضرت فرماندے نے یہ امت کے ماموں ہیں ماموں اے قرآن جڑا لبے ہی معاویہ دا صدقہ لبے ہی بولتے صحیح نا تے جنہ دیا ماما جنہ جڑے ماموانو پاؤکن انہ دیا ماما راضی تے جنہ دیا ماما راضی نہ ہون کدی جنت جا سکدے اب بولو تے صحیح یہ بھی امیہ ہیں حضرت عمر بن عبدالعزیز بھی امیہ خاندان کے ہیں بولو تے صحیح ساری ہیں ایک یزید دی آڑ وچ سارے صحابہ سارے حضور دے رشتہ داراں پاؤک دینا کہ آکھنا دفن کر چھڑے ہیں یہ کسے خنزیر دا کام ہو سکتا ہے حضور دے غلام دا کام جیندے آنکہ بولو سبحان اللہ آخر میہ خاندان دفن کر چھڑے ایڈا کتا بے لگاما اللہ دے فضلہ استادانو لگام پا چھڑی پہلی قسط لگ گئی ہے کہ ان دی طبیعت کی ہے کتھوں دا پر ورتا ہے اس ایک گھنٹے دا نیٹ تے موجود ہے دیکھ لیا جی ان دا علمی رد انشاءاللہ دجی قسط آوے گی پوری دنیا دا کوئی مولوی انہوں ہاتھ نہیں پا سکیا سادہ فرمایا میں ایسا ہاتھ پاواں گا ہاتھ چھڑاؤن جو گانی رہے گا انشاءاللہ العزیز جنہوں رگڑے ہیں جنہوں رگڑے جڑے انسان چشتی دی ہڈیاں نہیں لبن گیاں وہ سیک کے مرے نے پیمپر لوا لوا کے جنرل مشرف جیسے بولو تے صحیح تیل قادری نو پھڑے بیٹھے جا کے جنہوں چشتی پاوے بے کائنات کو چھڑوار نہیں سکے انشاءاللہ الرحمن چٹے چاول کرا دینے یہ چشتی دا اصول ہے اللہ دے فضل اللہ آپ فرماندے سن میں اللہ کو کوئی دعا منگی سونے ربا میں نے جھوٹی بوٹی کلمہ پڑھنا والا بھی نہ مارے میں نے کوئی سچا کافر مارے پکا کافر مارے میں کسے کافر اتفا مرا میں نے جھوٹی بوٹی کلمہ پڑھنا والا بھی میرے نہ مار سکے تو لگا پھر دیکھنی فقیر اللہ دا جگ دشمن تے لگے پھر دینے انشاءاللہ جب تک دین اسلام دے اللہ نے انہوں نے رکھنا ہے دین اسلام تے انج ہی پیرا دے رہن گے ہوں میں جنیاں گلاں کیتیاں نے صرف سپیکر بن کے کیتیاں نے میری اپنیاں کتھوں نے بولو تو صحیح لیکن اینا مجمع اپنے بھی بیٹھے نے کئی دوست نویں بھی آئے نے کسے بائی دے لال میں جرت ہوئے کہ میری گل نو آکھے بھی یار آ گل تو غلط کیتی ہے تے میں ہونے ہوندہ تسلی تے تشفی کرا دینا اٹھو کربلا دے متعلق کی تھی
امام علی مقام دی شہادت پاک دے متعلق کی تھی، عقیدہ اہل سنت سنایا کی رکھنا امام پاک دی شہادت بارے، اتنوں ساری گلاں سنائیاں، تبصرہ کیتا ہے بہاولپور یونیورسٹی دا کنیاں 5,500 کئی کملے آندے نے اتھوں دا ہی پلیت ہے کملیا نمک ایک آٹا ایک پانی ایک سب کچھ ایک جیڑی ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار اتھے پڑھیں دی وہی پنجاب یونیورسٹی پڑھیں دی بولتے صحیح جی میں دے بزرگ پڑھاؤں والے اتھے نے میں دے بزرگ پڑھاؤں والے جی میں دا سیمنٹ گارا اتھے لگا میں دا سیمنٹ گارا جی میں دی سوچ فکر اتھو ایک اچھی سی گاڑی ہو لڑکی اس میں پیاری ہو ایک ڈبہ شاہی سفاری ہو سکولی کی زندگی پوری وہی سوچ اتھے وہی سوچ پنجاب یونیورسٹی چلیا جب سانچہ ایک سوچ ایک فکر ایک عقل ایک مقاصد ایک غراز ایک جدو ہر شاہ ایک کے تی اتھے 5,500 زہر ہوئی ہے چلیا اتھے صرف زہر نہیں ہوئیاں ورنہ جا کے ہاسپٹلان دے حال ویخ آئس چرس افیم نشہ شراب یہ عورتوں کا معمول ہے تیرے ایم این اے ایم پی اے تیرے جتنے مالدار سرمایہ دار کالجہ یونیورسٹیاں دیا کڑیاں رات ہونا دے بیٹا تے لکھ لڑت ایسے باپ تے لکھ لڑت ایسے بھائی تے جیڑا دلہ یہ سارے کہنا دیاں اپنی اکھاں نال مشاہدے کر کے پھر پھلا ورگیاں تیاں انہاں کنجرہ دے کول سپورت کراوے قسم خدا دی سونے نبی فرمایا لا دین لمن لا غیرت لہو فرمایا جندے چ غیرت نہیں ہوتا دین ہی نہیں جوید ہائی سکول دے حال تھوڑے سامنے نے کوئی بوے تے جا کے پوچھ لوے اتہائی سکول ہے بولتے صحیح اتلے آندہ حال کی ہونے نے یہ تو جا کے آپ پہ پوچھ لوی آپ پہ رب جی عقل دے وے تھے سونے جیڑا جن اونا وچ سی اے ہوئی جن پنجاب وچ اے ہوئی جن سرحد وچ اے ہوئی جن بلوچستان وچ اے ہوئی جن خیبر پختونخوا بولو تو صحیح نا اے ہوئی جن پنجاب وچ جدوں بگیاڑا نو بکریاں دیو گے نا فروا موٹیاں تازیاں تے خوشبودار گوشت جدو بگیاڑا دے سامنے رکھو گے وہ اینا ہی کئی چوک کے باہر آ جاندے نے جنہیں نہ ویڈیو بنا لیں یانے تے پورے جاگنوں بکھائی یانے تے کئی اپنے لوگ چھپ کے گاراں چی کھا لیں دینے کھاندے سارے ہی جے مردی سواڑی ساڑی ہے ہاں جی اینا بکریاں نو باڑیاں چی تاڑ لو یا اینا بگیاڑاں دے سپورد کر دیو موج تواڑی اپنی فیصلہ تواڑا اپنا ساڑھے بزرگاں اپنی جانا تلی تے رکھ کے عزت تیری میری حفاظت دیاں گلنا او کر دینے اپنی جانا تلی تے رکھ کے جیڑیاں گلنا 35 سال پہلے سنائیاں سان آج جو ایک قوم بیخ دی پئیے تصدیق کر دی پئیے نشیاں تے چرساں تے شراباں تے تیاں مسلمانہ دیاں چودنیاں دے ڈیریاں تے کالجہ یونیورسٹی دیاں استا اونا دے بستر پیاں گرم کر دیاں نے قسم خدا دی یہ اتنی تلخ حقیقت ہے اگر کوئی بندہ تحقیق کرنا چاہوے اگر خالی ہاتھ آوے تے پھر خالی نہ آوے پستول لے کے میرے کو آوے سینے جمار دے دیا کہ چشتی جھوٹ بولے آس پنجے انگلائیں کو جیاں نہیں مرے کھان میں ساریاں کٹھیاں ہو جاندی ہیں بولتے صحیح اعلاد پورے ہوئے پہنے اگے جناب دی موجیا مرضیا جو مرضی کرو اسی تے ہوئی آکھاں گے اللہ تعالیٰ اس بدبخت نو تھی نہ دے وے جنو تھی دی حفاظت نہیں آؤں دی اس بخت پرانو رب پہن نہ دے وے جنو اپنی ہمشیرہ دی عزت دی حفاظت کرنی نہیں آؤں دی اس بدبخت چاچے نو پتیجی نہ دے وے مامے نو پنیمی نہ دے وے اس خامد نو رب بڑی نہ دے وے جس غیرت مند خامد نو اپنی عزت دی حفاظت نہ آوے دعا ہے سونے ربا صدقہ حسنین کریمین رضی اللہ تعالی عنہم اہل بیت اطہار دا سونا رب سانو حق حقانیت تے زندگی دے وے اور اس سے تے ہی سانو موت عطا فرمائے ہاں جی اور
اینا تعلیمی اداریاں وچوں سانو اپنے عزتہ محفوظ کرن دی توفیق دے وے جڑے علم دے حق حقوق نے وہ گھر وچ ہی رہ کے ملدے نے باپ کولوں بیٹے کولوں بھائی کولوں خامد کولوں چاچے کولوں مامے کولوں دادے کولوں نانے کولوں اس تو علاوہ عورت دا کوئی استاد نہیں بن سکدا شریعت دی کتاباں اس گل تے گواہ نے جے کوئی اس تو اگے باہر نکلے گا بلکہ ساڈے اماماں لکھے ہے چاچا زانی ہے تے بھتیجی اندے نال حج تے نہیں جا سکدی فقہ دی کتاباں کھول لے ماما زانی ہے پنیمی اندے نال حج تے نہیں جا سکدی باپ زانی ہے بیٹی حج تے نہیں جا سکدی ایتھے مولویاں نہ ٹوری بیٹھے وہ کتے آنے اسی رلا دیاں گے کسی دی بہن بنا کے ٹور دیا تے حج ورگے مبارک اس رکن نال نہیں جا سکدی گندے زین تے کمینے تے فلماں ویکھن والے چاچے مامے نال نہیں جا سکدی محرم رشتہ دار نال تے ایتھے داڑھی نہ مجھ تے خسرے پروفیسراں تے لانتیاں پولیسٹاں دے آنیاں تے دیدہ دلیری نال تے چڑھ دیاں جوانیاں دے آنیاں کلیجیاں دی گل ہے جگریاں دی گل ہے اللہ تعالیٰ توڑے ایسے جگریاں نو رب پھاڑے آکھو آمین ایسے حوصلیاں نو رب ذلیل کرے آکھ آمین اللہ ایسے بندے نو رب تھی نہ دے وے آکھ آمین ایسے کمینے بغیرت ضمیر پرانو بہن نہ دے وے آکھ آمین ایسے خامد بغیرت نو جنو بڑی لکونی نہ وے اللہ انو بڑی نہ دے وے آکھ آمین ایک کنجر دعاجو مرے ایک اترا خطرہ مرے انو رب عزت نہ دے وے عزت انو دے وے جڑا خاتون جنت وانگو تینو رکھنا جان دے آکھ آمین 2.5 منٹ ہو گئے تھک گیا جے آج رات بعد نماز عشاء مولانا مفتی محمد ذوالفقار احمد چشتی صاحب انہاں دا بیان ہے برہم کے اے برہم کے بھائی فرونا اور آج ہی رات بعد نماز عشاء حضرت علامہ مولانا مفتی شہزاد الحسن صاحب باٹھاں والے انہاں دا بیان کتیا انہاں دے مدرسے باٹھاں لے جیڑے جدر دا دوست شوق رکھنے وانڈ کے چلے جاؤ کچھ ادھر ٹر جائے جائے کچھ ادھر ٹر جائے جائے تے کل انشاءاللہ بعد نماز عشاء 10 محرم الحرام اپنے مدرسے میں حضرت علامہ مولانا مفتی احمد علی چشتی صاحب انہاں دا بیان ہے علی احمد چشتی صاحب انہاں دا بیان ہے جیڑے دوست کو لنگر خدمت اپنے والدین دے سالے دعا سے کرنا چاہن او بھائی ساجد صاحب ڈاکٹر تقی صاحب وقاص صاحب انہاں رابطہ کر لیں انشاءاللہ الرحمن سالانہ جلسہ ہوں گا وہ تسی سب دوست تشریف لے آجے تے علمی گلہ تسی انہاں کو سن لے آجے جٹکیاں گلہ تانوں میں سنا دیتی اللہ تعالیٰ سب عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد